السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ جی۔ بھا جی، نمبو بینڈ ماسٹر دی دکان اے ایہہ؟ جی، جی بھا جی، جی، جی۔ او اللہ دا شکر اے بھائی جی، لبھ گئے۔ بڑی مشکل نال لبھے۔ او جی، بڑی۔ بیٹھو جی، بیٹھو، بیٹھو۔ بہت مشکل نال لبھے جی تسی بھائی۔ دھن بھاگ جی، دھن بھاگ۔ بسم اللہ۔ ایہہ لو، ایہہ لو۔ بڑی مہربانی۔ ایہہ لو۔ بسم اللہ، بسم اللہ۔ بھائی، بھا جی، گل دساں کی اے؟ اوئے چکو منڈیو۔ چک لو، چک لو، چک لو۔ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پورا شہر فیصل آباد میں پھیر ماریا۔ اچھا جی۔ بھئی، تہاڈی دکان لبھنا بہت مشکل ہو گیا، پچھ پچھا کے میں ایتھے تک آ ہی گیا۔ واہ جی واہ، ایہہ تہاڈا پتہ دتا سی کسے نے جی مینوں، نیو گریس پائپ بینڈ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ گلیاں کوئی تن چار تسی اگے لکھوا بیٹھے ہو۔ نہیں جی، گلیاں بس اک دو ودھ لکھا ہو۔ چلو کوئی نہیں، تے نمبو بینڈ ماسٹر؟ نمبو میں جی۔ اچھا، تسی؟ ایہہ میں۔ ہاں جی، ہاں جی۔ او لو بھا جی، گل ایہہ کہ شادی آ گئی فیملی چ۔ ماشاءاللہ، خوشیاں دا وقت جی۔ ایہہ کرونا توں بعد پہلی شادی اے جی تہاڈی۔ مبارک ہووے تہانوں وی جی، تہاڈا پہلا فنکشن۔ ساڈا جی اوہ کلا کلا پتر اے، میری اپنا چاچے دا بیٹا اے۔ ہاں جی، ہاں جی۔ تے بڑے چاواں نال اور بڑے جشن منانے ویاہ دے۔ میں کہندا جی خوشیاں دا وقت۔ تے بندے کنے کو ہوندے تسی سارے؟ بندے تہانوں جنے تسی آرڈر لاؤنے آ، اسی بندے حکم کرنا تسی جناب، حکم کرنا۔ یعنی کوئی 50 بندے تے ہو ہی جان گے۔ 50 بندے۔ ایہہ کندھ بناؤنی اے کہ واجا وجاؤنا جی؟ سسٹم ہونا چاہیدا، پتہ لگے۔ ایہہ پہلے زمانے چ جناب ہوندے سی 40 بندے، 50 بندے، اج کل تاں بندے 12 ہوندے نیں۔ لو جی، بڑی خوشی ہوئی تسی مل کے۔ 12 بندے واجا وجان والے تے چنگے ہوندے نیں جی۔ بھا جی، 12 ہی وجاؤن والے ہوندے، باقی تاں مزدور پائے ہوندے۔ او بھا نمبو جی، ماسٹر صاحب، میں پورا شہر پھر کے تہاڈے کول آیا، کیونکہ میرا مسئلہ ایہہ کہ میرے چاچے دے پتر دا ویاہ وے۔ اچھا۔ اسی اوتھے ویاہ جانا اے۔ اچھا۔ تے مینوں پتہ لگیا پچھلے دن تسی ماناوالے گئے سو کوئی چنج لے کے۔ اچھا۔ اوتھے جھگڑا ہو پیا، گولی چلی، دنیا نس گئی، لیکن واجے والے نہیں نسے۔ گولی چلی؟ ہاں۔ ماناوالے دی تے اسی کدی کلفی نہیں کھادی تے چنج کتھے؟ واجے والے نہیں نسے، گولی چلی تے واجے والے نسے؟ نہیں نسے جی، کہندے نمبو ماسٹر نہیں نسے، اپنے بندے نوں نہیں نسن دتا۔ تہانوں کیہنے اطلاع دتی جی؟ سارا شہر کہن ڈیا جی۔ ہیلو۔ میں تہانوں کہیا نا، سارا شہر ساڈا شریک آ۔ پہلوں رشتے دار چبھدے سی، ہن مینوں شہر وی چبھو گا۔ میں کہندا تہاڈا اک وی بوہا کسے شہردار نے دسیا ہووے، پتہ لگے شورکوٹ تسی کوئی برات لے کے۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے جھگڑا ہو گیا کڑی والیاں دا، منڈے والیاں دا، تے اوہ کہندے اسی کڑی نہیں ٹورنی، دلہن نہیں ٹورنی۔ اچھا۔ تے مینوں پتہ لگا جی ماسٹر نمبو نے کہہ لو، ایہہ کیویں ہو سکدا کہ واجا ساڈا ہووے تے دلہن نال نہ جاوے؟ اچھا۔ فیر سنیا کہ تسی وردیاں لاہ کے، ہاں، تسی کڑی کہندے دلہن چک کے لے آندی۔ بہت اچھے، اسی تے کسے دی کدی شکرقند نہیں چکی، تے کڑی کداں چک لئی بھائی جی؟ یار، لوکی کہہ رہے، میں غلط؟ او کیہڑے لوکی بھائی، تہانوں کہی جاندے؟ لوکی نا ساڈی ایتھوں دکان چکاؤنا چاہندے، اصل دے وچ گل ہور۔ اسی بھا جی، اسی نہیں کدی کجھ چکیا۔ ہاں جی۔ اسی تھلے پینسل ڈگی ہووے تے منڈا نہیں چکدا۔ تے نہیں یار، پتہ نہیں کیہدی اے۔ یار، لوکی کہہ رہے نیں۔ ایہہ لوکی کون، تہانوں کون اطلاع دیندا؟ کی ہو گیا؟ ساڈی تے بھوا ڈگی پچھلے ہفتے بارش دے نال، اوہ نہیں چکی اسی جناب؟ بھا جی، میری پوتری ایڈی کو آ، میری بیوی کہندی ایہنوں ذرا چک کے باہر لے جا، میں تاں پوتری نہیں چکی۔ تے تسی کہندے کڑی چکی کسے دی؟ ہائے، ہائے، ہائے۔ اوہ غلط جگہ تے اے، لوکی کہندے بئی تسی اوتھوں دلہن چکو۔ لوکاں نوں کہن تے بھا جی، لوکاں دی کیہڑی گل آ؟ لوکی تے کہی جاندے آ۔ آہ تسی علیحدہ ساڈے تے بکوکے پائی جاندے۔ ایہہ مینوں لگدا کسے نا BBC دے والیاں نے خبر چلائی اے جھوٹی جیہی۔ اوہ نہیں، BBC نہیں، شہر دے بندے کہہ رہے میں۔ او بھائی، شہر دے بندے والد صاحب نیں ساڈے، سارے ابے لگدے ساڈے۔ یار، وڈے وڈے بینڈ دے دکاناں جتھے میں گیا، اوہناں نوں میں دسیا کہ ساڈا مسئلہ ایہہ وے، اوہناں کہیا جی ماسٹر نمبو کول چلے جاؤ۔ او نمبو۔ ایہہ سر کول اپنے، اپنے سر ہی۔ میرا کو تائی ہویا آیا۔ اچھا، چلو چھڈو جی، ساڈا تے کوئی اس طرح دا مسئلہ ہی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ میرے چاچے دا پتر اے، کلا کلا، جنج ٹکانی اے جی تسی، ٹھیک اے؟ جی، ماشاءاللہ۔ تے صرف پرابلم اینا کہ منڈا ہیگا لنگڑا۔ ہیں؟ منڈا لنگڑا اے اک پاسوں۔ ہائے، ایہدا مطلب جنج لڈیاں پاؤندی جاؤ گی۔ یار، ایسے گل لئی میں تہاڈے کول آیا کہ تسی اگلے دی عزت نوں سانبھ لیندے ہو، پتہ نہیں لگنا چاہیدا کہ جدوں جنج ڈھکے، جی، جی۔ تسی کوشش کرنی کہ منڈے دا ایہہ نہ پتہ لگے کہ منڈا لنگڑا اے۔ کر کے اسی آپ اوہنوں جھرمٹ پا لئیے اوہنوں۔ جھرمٹ پا لو۔ چار چفیرے واجا وجائیے۔ ہاں، آلے دوالے رہنا اسی اوہدے۔ بئی پتہ نہ لگے۔ پتہ نہ لگے، منڈے دی اوہ لت جیہڑی اے نا، پینسل ورگی، اوہ نظر نہ آوے۔ تسی اوتھے آپ ہی کوئی جگت نہیں کرنی کہ منڈا لنگڑا اے یا کوئی اس طرح دی ماڑی گل نہیں۔ اچھا، اچھا۔ اوتھے گل نہ خراب ہو جائے۔ اوتھے نہیں کرنی اسی، ایتھے کر سکدے۔ روزی والی جگہ، اوتھے اسی کیوں کرنی؟ بئی منڈا ہلکا جیہا اگر انج وی کرے کتے اچانک، ہاں، تہاڈا فرض بندا اے کہ اوہدے پیر تھلے اپنا پیر دے۔ ہیں؟ اچی نیویں سڑک بنا لئی۔ اوہ سڑک اچی نیویں کتھے بنا لئی یار؟ سدھا ٹرے گا۔ کمال گل کر۔ چاچا کی ہو گیا، اک پیر تھلی تے رکھا داں گے۔ اوئے امیر آدمی جداں مرضی ٹرے یار، سکھ۔ ہاں جی۔ ایہہ ہن سانبھ لو گے بھا جی؟ او بھا جی، اسی کی سانبھ لاں گے؟ تسی سدھی گل کرو، منڈا گھوڑی تے بٹھاؤ تے پتہ نہیں لگے منڈا لنگڑا یا نہیں۔ سائیڈاں تے اسی واجے وجاواں گے۔ دیکھو، میں وی اوہناں نوں مشورہ دتا سی کہ ایہہ دلہے نوں نا گھوڑی تے بٹھا کے لے چل۔ ہاں۔ لیکن منڈا گھوڑی تے بہن توں ڈردا۔ ہیلو۔ اوہ جیہڑی لت اینج کر کے گھما کے سٹنی اے نا، اوہ تسیں پھڑ کے اینج کر کے گھوڑی دے اُپر۔ گھوڑی تے بیٹھ کے تھوڑا جیہا ٹرے گا نا، ہاں، ہاں۔ ٹر کے تاں اندر تک جانا کہ نہیں جانا؟ ہاں، ایہہ گل اے۔ ایہہ گل کھل گئی کہ منڈا لنگڑا تے فیر سیاپا پے گیا کہ نہیں پے گیا؟ ہائے ہائے۔ اونی دیر رنگ والی گھوڑی تے بہا لو۔ بہت اچھی۔ یار، تسیں دیکھو مذاق کرو نا، میں سیریس تہاڈے کول آیا وی رنگ والی گھوڑی تے۔ سانوں ویلا پھڑن دی وی پرابلم ہونی بچے توں۔ ہاں جی، اوہدی لت پھڑاں گے اسیں، ویلا پھڑاں گے، ایہہ تے پروجیکٹ ہے جناب۔ یار، گل تاں اک سائیڈ توں نیواں ہو گیا، ویل ایدھر رہ گئی۔ نہیں، نہیں، ویلاں دا تاں، ویلاں والی جیہڑی گل ہے نا، ہاں، ہاں۔ تہاڈے کول ہے کوئی 25-30 توڑے ہے تہاڈے کول چینی والے خالی؟ بلیاں پھڑنیاں تہاڈے کول؟ یار، بلیاں نہیں پھڑنیاں بھائی جی، 25-30 توڑے ہے تہاڈے کول؟ آہو، ہیگے، ہیگے۔ بورے، بورے، بورے۔ بورے۔ ہاں جی۔ لے استاد۔ ایہہ اللہ دی رحمت نال نوٹاں نال بھرے ہونے، نال اک ایماندار بندہ لے جانا، اک ادھا بورا وی ایدھر ہویا، تہاڈا نقصان ہونا۔ نہیں ہوندا جی۔ 15-20 توڑے نوٹاں نال بھرے ہون؟ نوٹاں نال بھرنے آ۔ بندے 12 تے توڑے 15-16 جی۔ پیسے ہی اینے ہونے تہانوں۔ پیسے بہت ہونے۔ پیسے بہت ہوندے آ۔ تے بس۔ ایہہ برادری کیہڑی جی اپنی؟ اوہ چھڈ دیو برادری، خطرناک جیہی برادری ہے۔ ہیں؟ جدھر ویاہن چلے، اوہ بڑے اوکھے جیہے لوک آ۔ ایہہ نہ پتہ لگے کہ منڈا لنگڑا۔ منڈے دا لنگڑ دا ہن پتہ، میری گل سن لے، منڈے نوں آپاں بناواں گے موٹیاں تے۔ یا کوئی طریقہ دس دیو، کوئی منڈا پتہ نہ لگے کس طرح۔ طریقہ ایہہ جی۔ منڈا ایہی آ، فیر طریقہ ایہہ آ کہ منڈا کھڑو ہی نہ۔ تسیں اک دن ساڈے کول لاڑا دھاراں لے لو۔ ہائے ہائے، اگلے دن موڑ دیو۔ آہو، وی منڈا۔ نکاح توں بعد موڑ دیو۔ بہت اچھی۔ دواں گے منڈا ہی۔ کیا اچھی گل کیتی، کہندے لاڑا دھاراں لے لو، فیر تسیں آپ ڈھک لو اوتھے۔ آہو۔ ایہہ تہاڈی ہیلپ تے کراں گے۔ ایہہ کیہڑی ہیلپ ہوئی یار؟ ساڈا منڈا میرے چاچے دے پتر نے ڈھکنا، تاں منڈا آکھے دھاراں۔ یار، منڈا ہووے۔ نہیں، اسیں نکاح تیکر ہی آ، اسیں بہہ گیا نکاح تہاڈے منڈے دا۔ نہیں، مینوں لگدا تہانوں فنکشن چاہیدا۔ میں کہہ رہیا۔ نہیں، نہیں، میری گل سنو، تسیں ایداں نہ کرو۔ ساڈے کولوں دور نہ کریو، ویکھو۔ وی اللہ دا کرم ہوئے نا، میں کہندا ایہہ چھوٹی دکان ہے، ایہہ وڈی دکان ہو جانی ہے۔ لو، بلے، بلے۔ ایہہ پکھا نہیں نا لگا، ایتھے پکھا وی لگ جانا۔ ہائے۔ واہ جی واہ۔ پورے فیصل آباد چ تسیں مینوں چنگے لگے او، پورے کرونا چ پہلی سائی لے کے آئے۔ اچھا، ہائے۔ سائی تے آئی، ہن سائی تسیں جانا کہ نہیں جانا؟ اسیں سائی تے جانا بھاجی۔ بس تسیں ایہہ کوشش کرو کہ جیہڑا منڈا لنگڑا ہے نا، اوہدا پتہ نہ لگے لنگڑا ہے۔ یار، لنگڑے دا کداں نہ پتہ لگے؟ انج کر تاں دوویں لتاں وڈھ دیو، برابر ہو جائے گا۔ ایہہ لنگڑا نہیں۔ تے بخاری جی، فیر خان صاحب والی گل کرو، میں کہہ رہیا کہ اگر خدا نہ خواستہ ہلکا جیہا وی اوہناں نوں شک پے گیا نا کہ منڈے نے ہلکا جیہا انج کیتا ہے، ہاں۔ تے سمجھو فیر لڑائی، فیر گولی چلنی ہے، فیر وچوں کوئی باجے والے مر جانے۔ ہیں؟ او جناب، باجے والے کیوں مرنے آ؟ اینی انھی بندوق آ۔ منڈا لنگڑا ہے نا، مرن گے باجے والے۔ دسو تاں بھاویں منڈا کون لینا کہ فراڈ کرنا۔ یار، فراڈ نہیں یار کرنا، صرف اینا کو چھپانا ہی ہے نا۔ او بھاجی، ہن کنا کو چھپا لئیے؟ منڈے نوں توڑے چ پا لاں گے۔ ایہہ کوئی طریقہ دس دیو کوئی لنگڑا پن۔ گھر ہے وا کہ سر جی، تسیں 12 بینڈ والے کیتے آ تے 14 لڈی والے کر لو فیر اس گھر۔ ہاں جی، پتہ ہی نہ لگے منڈا۔ منڈا نال لڈی پائی رہ گیا۔ لے کریے گلاں۔ نہیں، لڈی والے 14 کر لو۔ اچھا۔ پتہ نہ لگے گا۔ گولا وچ کھلار دیں، ٹوریاں دے نال گولا۔ مسئلہ ہے کہ لنگ بہتا وڈا ماردا نا، کوئی تھرکا پھرکا کردا ہووے تے اسیں ایہہ تہاڈی گل من لیندے۔ اچھا۔ تے چلو وی 14-15 لڈی والے دے وچ لاڑا وی چل جانا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ لنگ بہتا ماردا، ہن لاڑا بہتا ہی تھلے زمین دے چلا گیا۔ ہاں جی۔ تے شک پئے گا کہ نہیں پئے گا؟ گل تاں بنا لئیے۔ ہیں؟ لاڑے نوں سٹک مین بنا لئیے، پتہ نہیں۔ سٹک مین کداں بنوگا؟ جیہڑا سلوٹ ماروگا، اوہ لت کداں مارو؟ پیر ہے تے زمین تے۔ ہائے ہائے ہائے۔ کی ہو گیا تینوں تائیا؟ خاص میرا خیال تسیں فنکشن کرنا نہیں چاہندے۔ اوہ نہیں، نہیں، کیوں نہیں جی بھاجی؟ تے میں ایہہ گل تے کہہ رہیا وی میں تہانوں ایڈوانس دین نوں پھرنا واں۔ ہاں، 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 دے دیو۔ لیکن اینی گل یاد رکھ لو، ہاں جی۔ اگر خدا نہ خواستہ اوتھے پتہ لگ گیا کہ منڈا لنگڑا تے فیر گولی چلے چلے۔ ہائے جی، ہائے جی۔ فیر کوئی باجے والے مرن یا ہائے۔ اودھروں کوئی مرن، ٹھیک ہے۔ باجے والے کیوں مرن بئی؟ اینیاں انھیاں بندوقاں اوہناں دیاں۔ یار، توں سمجھ رہے وی جو اوہناں نوں پتہ لگے منڈا لنگڑا ویاہن لے گئے۔ او بھائی، منڈے نوں مارن، فیر سانوں کاہدے مارنا اوہنے؟ دواں جی ایڈوانس۔ او نہیں بھائی، بس کر دے۔ کیوں بھائی؟ ایداں نہ میں، سانوں ایڈوانس چاہیدا ہی نہیں۔ ہائے۔ گل گل نال گولی چلائی جاندا۔ گولی باجیاں نہیں وجنی، ایڈے باجیاں۔ اللہ معافی دیوے۔ جو کرونے توں بچ گئے، اینی تاں ہونی۔ تسیں ساڈی ٹیم ودھی سمجھی آ۔ آہ گل پتہ کی آ بھائی، اپنا ایڈوانس رکھ اپنے کول۔ اسیں تاں سامان ویچن واسطے بیٹھے سی ایتھے۔ ہاں جی۔ بس اسیں ایہہ دکان چھڈن لگے۔ میں تے وردیاں پائیاں تے چلے ہی سی۔ نہیں، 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 وردیاں تاں اسیں بھاجی اوتھے لاری اڈے بساں کڈھاؤنیاں۔ ہاں جی، میرا تے فون آن گیا، ڈائیوو چ لگن لگا۔ ایہہ ڈائیوو چ لگن لگا۔ میں کہندا چلو کم تے تسیں چھڈن لگے، جاندی بہار دی کر ہی جو اک وار۔ جاندی بہار دا، او بھائی جیہڑا جاندی بہار، جاندی بہار دے اسیں جاندے رہیے۔ وی کم تے اسیں چھڈن لگے آں، ہیں، ایہدی برات لے کے اسیں دنیا نوں چھڈ تسیں ایہہ دیکھو، کرونے دے تاں مرے نہ، اسیں تیری جاندی کر کے مر جائیے، بہت اچھا۔ نہیں یار، لازمی گولی تے لکھیا وی تہانوں وجنی۔ او بھائی، پتہ لگدا۔ جداں دا تسیں لاڑا دسیا، جدوں اوہنے نیواں ہونا نا، استاد نوں وجنی گولی۔ کیہڑی استاد نوں وجنی؟ کوڑا میرے ول مارن ڈئے آ۔ بس جی بھاجی، چھڈ، تہاڈی مہربانی۔ میں کہنا کر لو، کی ہے؟ نہیں کرنا اسیں بھاجی، نہیں کرنا اسیں۔ تسیں ایہہ دسو، مینوں جو وجے گولی۔ انشاءاللہ۔ ہاں، میرے کہن دا مقصد، مینوں جو وجے گولی، اینی کو چھوٹی دکان چ میرا جو بڑیا دربار، ہیں؟ لوکی چڑھاوا چڑھاؤن، ہیں جی، آ کے بابا نچوڑ کے تے پی کے تے آ جان۔ بہت اچھی، کیا بات ہے۔ لوکی ایہہ داد دین دے نال کر، بابا بڑا سواد آ۔ بابا بڑا سریلا واجا وجاؤندا سی۔ کیا بات ہے تہاڈی۔ دیکھ لو، میں تاں کہندا او بھائی، دیکھیا، بہت کجھ دیکھ لیا اسیں۔ 6 مہینے ہو گئے، دیکھ لو، کرونا دیکھن ڈئے آں، 6 مہینے توں لاک ڈاؤن دیکھن ڈئے آں اسیں، ہن تینوں وی دیکھ لیا۔ اسیں تاں بسم اللہ کیتی وی گاہک آیا، تسیں تے ایڈا نحس پروگرام لے کے آ گئے گولی مرواؤن۔ جی سر، میں تے پیسے لے کے آیا ساں۔ پیسے نہیں چاہیدے ایداں دے۔ کیہڑی گلوں ساڈیاں قبراں تے لاؤن آیا میں پیسے؟ پیسے۔ 6 مہینے، 2 سال ہو گئے کرونا ویکھیا۔ ہاں جی۔ میں کہندا بھئی تسیں ویاہ وی ویکھ لو۔ نہیں، اسیں تاں نہ، نہ، نہ۔ کرونے توں اسیں بچ گئے آں۔ اج ایہو جیہا ویاہ دس رہے، نہیں بچنا۔ تہاڈی اللہ خیر کرے۔ جناب، جدھر نوں اوہنے جھکنا، گولی متھے چ وجنی آ۔ میرے نوں کیا؟ ایہہ تسیں دسو، ایہہ تہانوں دسیا کیہنے ساڈا؟ اوہ بابر قریشی نہیں جی؟ آ جاندا بھائی میں بابر قریشی نوں۔ اوہدا پیو وی واجا وجاؤندا سی۔ ناں بادشاہاں والا بابر، تے پورے شہر توں منگدا پھردا۔ اوہ ساڈے خلاف آ استاد، آپ منہ نہیں دھوندا، سانوں نہواؤن نوں پھرن ڈیا۔ بابر رنگ اینا لا ایندا، فریج دا میدا خراب کر دیندا۔ بھا جی، بابر بہت کوڑا آدمی اے، تہانوں دس دیاں۔ ساری زندگی اوہدی جھل دے وچ لنگھ گئی اے۔ کوئی کم زندگی چ نہیں آیا اوہنوں۔ لیکن تسیں کوئی لاڑا دیکھ لو شاید۔ لاڑا نہیں اسیں دیکھنا۔ دیکھنا سی، تہانوں ویکھ لیا سی، پوری جنج ویکھ لئی آ۔ تسیں ساڈی اخیر دیکھ لئی اے نا، ساڈی اخیر دیکھ لئی اے، اسیں تہاڈا لاڑا نہیں دیکھنا۔ لیکن اک تھوڑا راہ کڈھ لاں گے، لاڑا اسیں تھوڑا جیہا دور کھڑا کر لاں گے نا۔ اچھا۔ تسیں تھوڑا دوروں وجا لینا۔ کی مطلب؟ کہ لاڑا مانانوالے کھڑا ہووے، اسیں شیخوپورے وجاندے ہوئیے۔ اسیں تہانوں نا واجا واٹس ایپ کر دیندے وی آ کے۔ ہائے ہائے۔ تے تسیں نال نال منڈے دکھائی جائیو۔ ایڈا دا نحس ویاہ زندگی چ نہیں دیکھیا۔ او خان صاحب، اللہ دا ناں لے کے پیسے او بھائی، او بھائی، رکھ پیسے جیب دے وچ، ایڈے پیسے توں۔ توں اینا کر واجے والے۔ لگدا اپنے رشتے داراں توں وی اکیا۔ میں کہندا لے لو۔ نہیں او بھائی، او بس، او مڑیا، بتی بند کر، شٹر سٹو۔ بھا جی، دکان بند کر۔ بسم اللہ، السلام علیکم۔ تہاڈی خیر ہووے، بول نا۔ بس آئی روزی نوں چھڈن ڈئے۔ بھائی، آئی روزی نہیں، آئی گولی نوں چھڈن ڈئے، تہاڈی خیر ہووے تہاڈی۔ او ضروری وی تہانوں ہی وجنی گولی اے؟ او بھا جی، وجدی سانوں اے، سانوں پتہ اے۔ ایہہ تاں گولی انسان نے چلاؤنی اے، سانوں تاں مجھ لبھ لیندی اے۔ کیوں کھلوتے؟ جنج چھڈ کے مجھ ساڈے دوالے ہوئی ہوندی اے۔ میں کہندا یار دیکھو، میں بڑا لبھ لبھا کے تہاڈے تک آیا سی۔ او لے لو پیسے، اک چانس۔ او بھائی، نہیں چاہیدے پیسے، او مڑیو۔ او کتھے میرے کپڑے، کتھے دوسرے؟ دفع مارو یار۔ کتھے بلا رہے ہو؟ نہیں، نہیں، بس چھڈ دیو بھا جی، اسیں کم چھڈ دتا تہاڈا آیا، تہاڈا فنکشن سن کے نا اسیں اپنے کم دا جواب دے دتا۔ تہاڈا کم نہیں کرنا۔ استاد۔ کاکا اٹھ بھائی۔ احتیاطاً میرا ٹیلیفون نمبر لے لو جی۔ نہ، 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 نہ۔ بھائی جی، میرے کول نمبر اس لئی لے لو کہ تہاڈا میرے جان توں بعد موڈ بن جاوے۔ نہیں، نہیں۔ ساڈا نہیں موڈ بننا ہن۔ میں تے چلاں رحیم یار خان۔ ہیں؟ رحیم یار خان میرا پنڈ پچھلا اوہ آ۔ اوہ میں سنیا اوتھے اوہ پنڈ چ پانی آ گیا۔ کدی نہیں گیا استاد تسیں۔ ہاں۔ دیکھ لو، میں کہندا سی تسیں یار اک واری لاڑا ویکھ لیندے۔ او بھائی جی، کیوں ویکھ لئیے؟ اسیں اوہدیاں کاپیاں کراؤنیاں؟ اسیں کیوں ویکھیے لاڑا؟ ساڈے ول ڈھکنا۔ کیوں ویکھیے اسیں لاڑا تیرا؟ اٹھ جا۔ اٹھ، تیری لاڑا کار۔ اٹھ جوانا، اٹھ، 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 تیرا بھلا ہووے۔ آئی گیٹ، چل، چل میرا ویر، ایداں دا گاہک سانوں نہیں چاہیدا۔ فٹ فنکشن، فٹ واجا۔ فٹ واجا ہے، کنا استاد مرواؤن آیا۔ او فیر آ گیا۔ سن، سن، سن۔ میں کہندا سی، اک واری سوچ لو۔ سوچ کے، سوچ کے، سوچ کے دھکے دین ڈئے آں تینوں۔ کڈھیا تینوں اسیں۔ ایسے ویاہ تے۔ یا میرے مالکا بچا لے، نہیں تے میرے استاد دے ایتھے گولی وجنی سی۔ بس کر۔ مرے، ایسا ویاہ، توبہ میرے مولا، اتوں پاؤنا لاڑا۔ اتوں کہندا بورے، بورے۔ استاد، بوریاں چ پیسے نہیں، تیری لاش لیاؤ۔ تیری لاش لیاؤنی سی۔ توں میریاں لاشاں کھڑیاں، میریاں لاشاں بنائی جا توں ایتھے۔ توں نہ آیا کر دکان تے، تینوں میں دس ہیں، کنی دیر بعد فنکشن آیا، ایتھے گولی وجنی سی۔ میری گل سن لو پت، ایہہ بندہ بہت کول سیگا، اس توں بچ کے رہنا۔ اک تے راہ گلی تہانوں ملے نا، اوہنوں سلام نہیں کہنا۔ ہیلو، ہاں جی۔ جی؟ ہاں جی، جی، مینوں فارغ ہی جناب۔ جی، کتھے جانا؟ لاڑا لنگڑا؟ آ تیرے لاڑے تے لعنت پاواں۔ آ تیرے، اوئے تاں فوناں چ وی آؤن لگ پیا۔ اوئے ساڈے خواباں چ وی آئے گا۔ ایہہ برات نہیں، ایتھے گولی۔ اوئے ایتھے گولی کتھے مروائی جانا توں میرے تائی جان؟